ویرا تیرا امتحان اج مک گیا ویرا تیری گردن کٹی جانی ہے ویرا تیرا امتحان مک گیا ویرا تیری بہن دا امتحان شروع ہو گیا ویرا میں کلی ہواں گی ویرا پردے دارا میرے نال ہون گیا ویرا کوفے دے بازار ہونے دی اوے علی دیاں تیاں ہونا ہے اوے شام دے بازار ہونے نے حضرات سیدہ زینب دعا کراندیاں نے پئیاں فرمانیاں نے ویرا دعا کر جا اللہ تیری بہن نو صبر دوے اللہ تیری بہن نو استقامت دوے آقا حسین سر دے ہاتھ رکھیا ہے فرمایا نی زینب اللہ تینو صبر دوے فرمایا نی زینب میں تیرے نال ہاں نی زینب میں تینو چھڑ کے نہیں چلیا نی زینب تیرا ویر تیرے نالے سیدہ زینب مل دیا نے پھر علی دا لال جدوں سواری تے سوار ہوئے نے لگام کھچیے آش کو کلیجے پھٹ جان گے سینے چھنی ہو جان گے اوے تواڈے چھوٹے چھوٹے بچے نے اپنے بچیاں ول ویکھو اپنیاں تیاں ول ویکھو اوے کیویں لاڈ لڈاندیاں نے او کیویں پیو نال پیار کردیاں نے علی دا لال سواری تے سوار ہوئے نے ایک خیمے وچوں آواز آئی ہے امام سواری نو ٹورے اوے سواری نہیں ٹر دی سواری نہیں ٹر دی سواری نہیں ٹر دی گھروں نکلی دے چھوٹے چھوٹے بچے ضد کر دینے آندے نے سچا چودے نال ہی جانے گھروں نکلی دے چھوٹے چھوٹے بچے ضد کر دینے ابو دے نال جانے بچے بڑے لاڈ لڈاندے نے جدوں پیو گھر ہوندے نے اوے لتاں نال چمڑ جاندے نے اوے تیاں کلاواں وچ آ جاندیاں نے اوے پیو دے سینے لگدیاں نے ساریاں تھکاوٹاں لے جاندیاں نے ایک سیدہ دی جدی 6 سال دی عمر ہے او گھوڑے والی اشارہ کر دیے آندی ہے گھوڑیا نہ جائی گھوڑیا نہ جائی اج تو چلا گیا سکینہ یتیم ہو جائے گی نہ جائی آقا حسین پیچھا خیمے ول ویکھیا ہے اوے خیمے وچ ویکھیا ہے ایک سیدہ دی نے گھوڑا روکیا ہے امام سواری تو تھلے آئے نے اپنی سکینہ نو سینے دے نال لایا ہے لا کے فرمایا آؤ سکینہ پیار کر لو سیدہ سکینہ اپنے باپ دے سینے نال لگیاں نے اے میرے مجمع دے اندر اے چٹیاں داڑیاں والے بابے اوے بیٹھے نے جنہ دیاں جوان دیاں شادیاں ہو گئیاں نے اللہ کرے سارے دیاں وسن کسے دی دھی اجڑے نہ اوے کسے دی دھی دکھی نہ ہووے اگر کسے دی دھی سسرال وچ دکھی ہووے اپنے پیو نو فون کر دیئے آندیے بابا میں بڑی دکھی ہاں بابا میں بڑی پریشان ہاں او دا بڑا پیو کہندا ہے آندا گھبرانا میں سویرے ہی آ جاواں گا علی دی تھی حسین دی لختے جگرا اپنے باپ دے سینے دے نال لگیاں نے فرمایا شہزادی پیار کر لو متھا چومیا ہے منہ چوم دیاں نے اکھاں تے بوسے دیندیاں نے ہتھاں نو
نو چمدیاں نے جدوں مل کے ملنے آئے فرمایا زینب الوداع میری شہزادی نو پکڑ لو اندر لے جاؤ جدوں اندر لے جان لگے نے سیدہ سکینہ نے اوے ننے ننے ہاتھ جوڑے نے ہاتھ جوڑ کے آندی ہے بابا آندی ہے بابا منو جاندی وری دس جاؤ لوکی یتیم کنا نو آخ دینے باپ مرے سر ننگائے ہوئے ویر مرن کنڈ خالی ماما باز محمد بخشا اوے کون کرے رکھوالی امام فرمایا اندر لے جاؤ علی دا لال گھوڑے تے سوار ہوئے نے آپ ملتے نے جدو نکلے نے ٹائم زیادہ ہو گیا ہے علی دے لال وار کیتا ہے یزیدی کٹ کٹ کے گردے نے پہ کربلا دے میدان دب دب ہے اتنا دب دب ہے اللہ تواڈے آنسواں نو سلامت رکھے علی دے پتر دا سب اتنا دب دب ہے اینا دب دب ہے کہ ہزاراں دا لشکر ہے تے کتے وانگو دم دما کے اگے نسنے علی دا پتر گرج دے تلوار چل دی ہے ابن سعد بولیا کہندے علی دا پتر ہے انہوں نہر فرات نہ جان دیا جے انہیں پانی پی لیا تے ایک یزیدی بھی باقی نہیں رہنا تیرہ دیاں بارشیں ہوئیاں امام سواری تو تھلے آئے انج لگا جو ریل تو قرآن زمین تے آ گیا امام تھلے آئے نے سواری تو یزیدی آپ کی گردن تے سوار ہویا گردن کٹن لگائے میرے امام فرمایا او دنیا دیا کتیا پر آئے ہو جا منو جاندی وری آخری سجدہ کر لین دے میں امت نو جاندی وری سبق دینا چاہنا دنیا والے ہو ایک کربلا دا میدان ہے نہ حسین دی نماز مکی ہے نہ قرآن ختم ہویا سجدے سر رکھیا سر تن نالوں جدا ہو گیا کتھوں بیان کرا کیویں بیان کرا کہ انہاں گھوڑے دوڑائے میرا وجود اجازت نہیں دیندا بس اتنا عرض کراں گا او بندہ اپنی زبان نو لگام دے جڑا یہ گل کردا ہے کہ سید زادیاں نے اپنے پردے نو ہٹایا وہ بندہ اپنی زبان نو لگام دے جڑا یہ گل کرتا ہے کہ سید زادیاں دے پردے ہٹائے گئے کچھ نہیں ہویا ایسا کربلا چ حسین پاک دی شہادت رضائے خدا بندی سی لیکن پردہ تے اے زہرا دے پردے دیاں وارثاں نے ہاں بلکہ رات پئی نا سیدہ زینب فرمانیاں نے میں امام زین العابدین نے فرمایا دیکھو باہر یزیدی کتے سونگے نے میں باہر جانا چاہنی ہاں سیدہ سکینہ نو تلاش کیتا ہے تو نہیں ملیاں باہر جانا چاہنی ہاں امام فرمانے میں دیکھیا باہر کوئی نہیں دور دور تک نیرہ ہی نیرہ ہے عرض کر دل پھو آؤ باہر کوئی نہیں امام فرمانے جدو میں لے کے سیدہ زینب نو اپنے بابا دی لاش تے آیا میں ان بھی روایت پڑھی کہ فرمانے میں دیکھیا کہ ٹھوکر لگی تے ایک ننی جی سیدہ زادی وہ میرے بابا دے پیرہ تے گری ہے امام فرمانے میں سر تے ہاتھ رکھیا نا تے پیاس دی وجہ تو ہونٹ خشک نے سانس دا تانتا بج گیا
فرماندے میں اٹھا کے سکینہ نو سینے دے نال لایا فرماندے میں کیا سکینہ کی کرنی ہے پئی سیدہ سکینہ جوڑ کے فرماندی نے مینوں ابا جی دے سینے تے سون دی عادت ہے آج میں لیٹن واسطے آئی ہاں پر پھٹ اینے نے مینوں سینے تے جگہ نہیں ملی میں پیراں تے گر گئی ہاں شاءاللہ کوئی پردیس نہ تھیوے نہ ہو نمانیاں پہنا اپنے اسی منظر ویکھیا نا کسے دا ویر جاندا ہے نا تے کوئی پہن دور دراز کے تو آوے وہ منہ نہ ویکھ سکے تے جنازہ چک کے بھی جدو قبرستان لے جائیدا ہے پچھو فون کیتا جاندا ہے او دی پہن آ گئی ہے انہوں دا منہ بھی کھا دیو چار پئی رکھ دیتی جاندی ہے جنازے والے نو کیا جاندا ہے ذرا پرا ہٹ جاؤ انہیں آخری بری ویر نو ویکھنا ہے منہ تو کپڑا ہٹائی دے پہنا گر جاندی نے آندی نے انج پریت نہیں ٹوٹ دی حضرات کتھوں لفظ لیاواں سیدہ زینب جدا چہرہ ویکھن آئی نے چہرہ نظر نہیں آ رہا خیال ہے یہ کہ جنہ زلفاں چ کدی کٹا نہیں پہن دیتا جنہ لباں نو میرے آقا چوم دے رہے میں انہوں لباں نو ذرا کٹا صاف کراں جدو سر نہیں نظر آیا راویہ نے وقت نے لکھے ہے سیدہ زینب اپنی لاش تے بیٹھی ہیں تے دو سائے نظر آئے آخری گل مکان لگا دو سائے نظر آئے تے نبی دی بیٹی بولی فرمایا اگے نہ آئے میں زارہ دے پردے دی وارث بیٹھیاں اگے نہ آئے آواز آئی بیٹا میں تیری ماں زارہ